بسم اللہ الرحمن الرحیم صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دیو صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دیو جے فرق اس دی غلامی اندر آیا ہوئے ثبوت دیو فدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دیو رفیق ہجرت دا کوئی دشمن رفیق ہجرت دا کوئی دشمن عقلوں ایک فإن خير الحدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا
اونا دتیاں نے جانا اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تے قربان ہو گئے نبی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئے اعلان ہو گئے نبی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئے اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ٹولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ٹولیا بل دے انگاریاں چہولی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی کمال دیتے نے حمد و ثنا اس رب کائنات لئی جس پروردگار عالم نے توہانو مینو اور اپنی مخلوقات دے ہر فرد نو پیدا فرمایا لاکھوں کروڑوں درود و سلام تہاڈے اور میرے پیر و مرشد سرکار مدینہ محبوب کائنات حضرت محمد رسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اوپر پیارے بھائیوں دوستوں بزرگوں اور میری عزتاں والی پردہ نشین ماؤں اور بہنوں آج دا خطبہ جمعۃ المبارک شان حضرت علی فاطمہ الزہرا دے سرتاج میرے محبوب دے داماد حسنین کریمین دے بابا جان دے متعلق ذرا توجہ اور اہتمام دے نال سماعت فرمایا جے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت 13 رجب 23 ہجری 17 مارچ 599 مکہ مکرمہ اندر جزیرہ عرب اندر وفات حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ 21 رمضان المبارک 40 ہجری 27 جنوری کوفہ عراق اندر انہاں دے والد دا نام ابو طالب والدہ دا نام فاطمہ بنت اسد انہاں دے 3 بھائی 2 بہناں نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں نکاح اندر آن والیاں 8 بیویاں نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے 85 جنگاں اندر حصہ لیا جنگ تبوک تو جانے تو روک دیتا گیا آقا فرماندے نے علی تو میرے بعد ایویں جیویں موسیٰ نبی تو بعد اودا ویر ہارون ہے مگر میرے بعد نبی کوئی نہیں ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ 4 بھائی نے ایک دا نام طالب ہے دوسرے دا نام عقیل ہے تیسرے دا نام جعفر ہے اور چوتھے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سارے بھائیاں وچوں سب تو چھوٹے 10 سال کم عمر ہے برادر وچوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا گھرانہ جنتی ہے خود علی جنتی بیوی فاطمہ الزہرا عورتاں دی سردار جنتی بیٹے جنتی نوجوانہ دے سردار اگلی گل بڑی قیمتی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ
جو زمین تے جملے بولیا کر دے اللہ انہوں قرآن بنا کے سونے نبی دے سینہ پاک تے نازل فرما دے. مگر علی حضرت علی دی بھی شان کیا شان ہے. حضرت علی جیڑا عمل زمین تے کر دے اللہ قرآن بنا کے سونے نبی دے سینہ تے نازل فرما دے. اے شان علی ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ زمین تے مال خرچ کر دینے عمل کر دینے. رب کائنات نو میرے محبوب دے اس پروانے دا عمل کرنا اتنا پیارا لگدا ہے اللہ انہوں اپنا قرآن بنا دیندے نے. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمایا جے. الہ العالمین نے اعلان فرمایا الذین ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. ایک بار سارے آپ کو سبحان اللہ. اللہ دا قرآن سونے نبی دے شاگردان دی شان فرمایا علی دی شان وے الذین ينفقون اموالہم. او لوگ جڑے مال خرچ کر دینے اپنے رب دے رستے اندر کیڑے انداز نال فرمایا باللیل والنہارا رات دے ویلے بھی دن دے اجالے اندر بھی رات دے اندھیرے اندر خرچ کر دینے. اگلی گل اس تو بھی قیمتی فرمائی ہوئی ہے سرا وعلانیہ چھپ چھپ کے بھی مال خرچ کر دینے اعلانیہ بھی خرچ کر دینے. اعلانیہ اس لئی تو آٹے وال ویک کے کوئی اور بھی خرچ کرے انہوں بھی ثواب مل جائے. ریاکاری واسطے نہیں دکھلاوے واسطے نہیں سرا وعلانیہ فلہم اجرہم انہاں دا اجر انہاں دے رب دے کولے عند ربہم ولا خوف علیہم انہاں تے کوئی خوف بھی نہیں ہوئے گا ولا خوف علیہم ولا هم يحزنون. کسی قسم دا غم بھی نہیں ہوئے گا کسی قسم دا کوئی پرابلم بھی نہیں ہوئے گا. ذرا سنیا جے جس وقت تو آٹے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے کنبے دے قبیلے دی دعوت فرمائی ہے. ایک گھر دے اندر فرمایا میرے قبیلے والیو میرے کنبے والیو اے میری برادری دے چودھری حضرات آؤ آج تواڈی محمد وال دعوت صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے دعوت دا طریقہ بھی دس دیتا. لوگانو دعوت دینی ہوئے دعوت بلا کر کے کھلا پلا کر کے دین دیاں چار باتاں بھی دسیاں جان. اے بھی میرے نبی دی سنت صلی اللہ علیہ وسلم. دعوت مدعو فرمایا کھانا تناول فرمان تو بعد آقا فرماندے نے کائنات لوگو اے میری برادری والےو میں محمد توانو کہہ رہا جے تسی سارے گل کہہ دے وہ قولو لا
ہے، معبود کوئی نہیں ہے، مسجود کوئی نہیں ہے، او دا ساجد شریک کوئی نہیں ہے، اللہ کلا ہے وحدہ لا شریک ہے۔ تے نالے گلی گالے وے میں محمد اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم، ساریاں تے سناٹا چھا جاندہ ہے، کوئی بھی گفتگو کرنے لی تیار نہیں ہے، نبی نو محمد نو نبی منن لی تیار نہیں ہے صلی اللہ علیہ وسلم۔ اس برادری دے اندر، اس کنبے دے قبیلے دے اندر ایک نومر بچہ بھی ہے جیدی عمر تقریباً 7 سال ہے، ایک کونے جو اٹھ کے کھڑا ہویا ہے، عرضہ کردہ لبیک لبیک یا رسول اللہ۔ سبحان اللہ کو اگلی گال کرام، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سخنے نبی جی میں اس بات دا اعلان کرنا وا، تسی اللہ دے رسولو میں مان لئیے او کون بچہ ہے جدا نام علی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ میں قربان جاواں 3 مرتبہ میرے نبی نے اعلان فرمایا، 3 مرتبہ سناٹا چھایا ہوئے ہے، 3 مرتبہ حضرت علی معصومیت دی حالت اندر کھڑے ہوئے نے، جذبہ سار قربانی دے نال بھریا ہویا ہے، عرضہ کر دینے محبوب جی میں کہہ رہا ہوں لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میں قربان جاواں جملے سنے میرے نبی نے، کمال جملے آندے جواب اندر کمال جواب دے چھڑیا۔ آقا فرماندے نے یا علی فی الدنیا والآخرہ، اچھی آنکھو یار، فرمایا یا علی فی الدنیا والآخرہ، اے علی دنیا اندر بھی آخرت اندر بھی تو میرا بھائی ہے، سبحان اللہ تو میرا ویر ہے۔ منو اس جملے تو گل یاد آئی، ایک مناظرہ ہویا ہے جد مناظرے اندر بڑے بڑے علماء تشریف لے آئے نے، مناظرہ مرزیاں دے نال ہویا ہے، سنیاں نے مناظرے دی تاریخ طے کر لئیے، پھر سوچن تے مجبور ہوئے نے یار ساڈے وچوں دے اتنا بڑا کوئی عالم نہیں ہے جڑا اس مرزی نال مناظرہ کر لوے۔ آخر کار ایک بہت بڑے عالم دین نو دعوت دے چھڑی، جناب ذرا ساڈے والا ہونا مرزیاں نال مناظرہ کرنا ہے، ساڈی مسجد اندر ہوئے گا، مسجد سنیاں دیئے۔ میں قربان جاواں گل بڑی پتے دی تے نکتے دی گل اج اس طالب علم کو سماعت فرمایا جے، رب کعبہ دی قسم اٹھا کے آقا جس نکتے تے غور کر لوگے تو آڈے دلان دی بنجر زمین سیراب ہو جائے گی، تو آنو ایک مسئلہ حل ہندہ تو آنو نظر آ جائے گا۔ آؤ ذرا ویکو تے صحیح معین وقت دے مطابق مسجد اہل سنت دیئے مرزی آگئے نے، دنیا دا جم گڑا اجتماع ہے، گفتگو ہون لگیے، اس مناظر مرزی دیا نگاہ مسجد دے 2 کونے آدھے پہ گئیاں، انج سمجھو محراب دے 2 کونے آدھے پہ گئیاں، ایک سائر دے لکھیا یا اللہ، دوجے پاسے لکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم۔ انہیں پہلا سوال کر دیتا، جناب تسی میرے نال جو مناظرے لے آئے ہو اہل سنت دی مسجد ہے، پہلے منو دسیا جائے یا اللہ لکھنا صحیح ہے یا محمد لکھنا درست ہے۔ سناٹا چھا گیا، خاموشی چھا گیا، مولانا کی جواب دیں دیں؟ یہ مولوی صاحب تے مان دے نہیں اس گل
آندے نے بالکل صحیح لکھیا ہے کی آندے نے بالکل اچھی بولو میں گل کرنی ہوں صحیح لکھے آندے نے اچھا اے صحیح لکھیا ہے آندے بالکل صحیح لکھیا کہندے دا کی مطلب ہویا کہندے دا مطلب ہے یا اللہ کی مانو یا محمد کی مانو اچھی بولو یا اللہ کی مانو یا اچھی بولو یا وہ کہنے لگے جی نہیں وہ مناظر سے کیوں ہوگی کہندہ جی یہ نہیں یہ تے عربی دا یا ہے اور کہندہ گل سونے اے عربی دا نہیں اے اردو دا یا ہے کہندہ ہو گئے میں کہندہ اچھا اوہ سنیو مجھے ایک بات بتاؤ سناٹا چھا گیا کہتے آپ میں سے کوئی بندہ مکہ میں گیا ہے ہاتھ کھڑے ہوئے جی انہیں بندے مکے گئے کسی نے بیت اللہ ویکھیا ہے اکھے ویکھیا ہے حرم دیکھیا ہے ویکھیا ہے اتھے کسی نے یا اللہ یا محمد پڑھیا ہے آندے نہیں کہندے تو آڈے جو کوئی بندہ مدینے گیا ہے کہندے گئے ہیں کہندے تو آڈے جو مدینہ مسجد نبوی دے محراب تے کسی نے یا اللہ یا محمد لکھیا ویکھیا ہے آندے نہیں کسی نے مسجد قبا دیکھی ہے آندے ویکھی ہے تو آڈے جو مسجد قبا اندر کسی نے یا اللہ یا محمد لکھیا ویکھیا ہے اکھے نہیں وہ آندے نے جے عربی دا ہندہ تے اتھے ہندہ جے عربی دا یا ہندہ تے اوچی بولو یا جے عربی دا یا ہندہ تے اے اردو دا یا ہے اے دا معنی ہے وے یا اللہ کی مانو یا جڑے تسی یا عربی دا لئی پھر دے بالکل ہی غلط ہے اے ہے ہی نہیں ہے اور جدو مکے نہیں مدینے نہیں قبا چ نہیں تے ایتھے بھی ہو سکدا میں قربان جاواں گل سنیا جے تانوں ہجے بھی سمجھ نہیں آئی مگر میرا اے انداز نہیں ہے اج میں تواڈے نال گفتگو کرنی چاہ رہا ہاں حضرت علی رضی اللہ تعالی عنہ دے متعلق میں قربان جاواں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان بڑھن لگی ہے آؤ ذرا غور کر دے جایا جے حضرت علی دا ذرا جملہ نوٹ کریا جے فرمان لگے صحابہ دا نبی دے نال بھی پیارے علی دا نبی دے جان سارا نال بھی پیارے اہل بیت دا نبی دے جان سارا نال محبت ویک آجے حضرت علی فرماندے نے لوگوں گل سن لو جن نے آکھیا ابو بکر عمر نالوں میری فضیلت زیادہ ہے میں علی انہوں 80 کوڑے ماراں گا کنے کوڑے کون کہہ رہے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میں جھوٹ دے الزام اندر جن نے جھوٹا الزام لگایا کہ ابو بکر عمر نالوں میری شان زیادہ ہے میری اہمیت زیادہ ہے میرا مقام زیادہ ہے جن نے جھوٹ بولیا میں علی انہوں 80 کوڑے ماراں گا میں صدقے تے قربان جاواں آذرا نوٹ کر دے جاؤ نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کیسے کیسے انداز دے نال القابات بھی دیا کر دے حضرت علی نو بڑی محبت ہے جے میں اللہ دے نبی ابراہیم فرمایا کر دے اسی طرح میرے نبی بھی فرمایا کر دے اسی طرح میرے علی بھی فرمایا کر دے کیڑی گل اللہ دا قرآن قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین کوئی گل ان صلاتی میری نماز و نسکی میری قربانی و محیایا میری زندگی و مماتی میری موت للہ رب العالمین جڑا عمل زمین دے میرے
علی کر دینے اللہ انہوں قرآن بنا دیندے سونے نبی دے سینہ پاک دے نازل فرما دیندے نے دوسری بات قرآن بن گئی ہے فرمایا حضرت علی کی کہہ رہے اے میرے اللہ میں تیرے لیے اپنی جان فروخت بیا کرنا اللہ دا قرآن آیا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مرضات اللہ میں قربان جاوائے تیوی شان بن گئی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان بن گئی آدھرا نوٹ کردہ جانا شان علی سنیا جائے ایک مرتبہ تو آٹے دے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک گرد اندر موجود نے میرے نبی دے جان شاروی نے آسمانہ تو جبریل آگئے عرضہ کر دینے سونیا محبوبہ ہون ایک بندہ داخل ہوئے گا او بندہ جنتی ہے تھوڑی دیر گزریے حضرت ابو بکر تشریف لے کر کے آئے نے جنت بشارت مل گئی ہے تھوڑی دیر گزری ہے آسمانہ تو جبریل آگئے نے آگے عرضہ کر دینے سونیا محبوبہ ہونے جڑا بندہ پھر داخل ہوئے گا اس گھر دے اندر آئے گا او بندہ بھی جنتی ہے حضرت میرے محبوب علیہ السلام دے سامنے جبریل عرضہ کر دینے تھوڑی دیر ہوئی تے دروازے تے دستک ہوئی ہے پوچھیا من علی الباب دروازے تے کون آیا ہے انا عمر میں عمر تے میرے نبی مسکرا بے عمر آئے نے میں قربان جاواں عمر بھی بیٹھ گئے نے تھوڑی دیر گزری تے جبریل آ گئے میں صدقے تے قربان جاواں عرضہ کر دینے سونیا محبوبہ ہون جڑا بندہ دروازے جو داخل ہوئے گا او بندہ جنتی ہے جو ہی جبریل نے جملہ بولے آئے میرے نبی نے ہاتھ اٹھا لینے اے صحیح روایت ہے میرے نبی نے ہاتھ اٹھا لینے عرضہ کر دینے اللہ ہون دے میرے علی نو بیج دیویں کچھی بولو یار اللہ میرے علی نو بیج دیویں اللہ منو علی نال بھی بڑا پیارے علی نال میں بڑی محبت پیا کرنا اللہ سونیا میرے علی نو بیج دیویں ادھروں دعا ہوئیے ادھروں مستجاب ہوئیے دروازے تے دستک ہوئیے پوچھیا من علی الباب دروازے تے کون آیا انا علی جو ہی میرے نبی نے نام سنے آئے میرے نبی مسکرا بینے میں صدقے تے قربان جاواں ایتھے بھی شان بن گئی ہے میرے علی دی شان بن گئی ہے آذرا نوٹ کر دے جاؤ نا کون علی ایک مرتبہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول اسی طرح میرے نبی علیہ السلام دے کول ایک گوشت دا ٹکڑا آ جاندہ ہے ایک گوشت دا ٹکڑا آ جاندہ ہے تو آٹے دے میرے محبوب علیہ السلام کھانا کھان لگ دینے میں قربان جاواں کھانا کھان تو پہلے حضرت علی
رضی اللہ تعالیٰ عنہ نہیں ہجے آئے میرے نبی نے ہاتھ اٹھا لے تے جڑا جملہ میرے نبی پہ بول دینے کمال جملہ ارشاد فرمایا عرضاں کر دینے اے میرے پروردگار میں علی دا دل کر دائے میرے نال گوشت کھاوے جے دے دے تو راضی ہوئے اچھی بولو یار اللہ میں بھی راضی ہوا تو بھی راضی ہوئے اللہ آوے جڑے تے او تے اللہ بھی راضی ہوئے او اللہ دے او دے رسول بھی راضی رکھدا ہوئے میں قربان جاواں دروازے تے دستک ہوئی ہے تے کون آیا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے علی آئے نے تے میرے نبی خوش ہو گئے نے اگلی گل بھی سن لے قرآن اندر آندر حدیث پاکے تو آٹے دے میرے محبوب علیہ السلام دا پروانہ ہے حضرت علی کی کہہ رہے نے جملے سنیا جے میرے علی دے فرمایا من احب للہ و ابغض للہ من احب للہ حضرت علی کی فرما رہے نے میں جے کسے نال محبت کرنا وا او بھی اللہ واسطے کرنا وا جے بغض رکھنا وا او بھی اللہ واسطے رکھدا وا ناراض بھی ہوا تے اللہ واسطے راضی بھی ہوا تے اللہ واسطے سنیا جے میرے نبی دے بول چاروں خلیفہ واسطے خلیفہ راشدین واسطے آقا فرماندے نے رحم اللہ ابا بکر رحم اللہ عمر رحم اللہ عثمان رحم اللہ علی اللہ انہاں چاراں تے راضی ہو جائے اگلی گل بڑی قیمتی ذرا توجہ نال سنیا جے حضرت علی نال میرے نبی دا پیار ویکھنا فرماندے نے من سب علی فقد سبنی ماں فرمایا میرے محبوب علیہ السلام نے فرمایا من سب علی فقد سبنی جن نے میرے علی نو برا کیا ہے انہیں میں محمد نو برا کیا ہے صلی اللہ علیہ وسلم آشان ویگ تے محبت انداز ویگ اللہ دا قرآن آیا محمد الرسول اللہ والذین معہو اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا ذرا شان علی سنیا دے کون علی جس والے حضرت علی دی شان میں جے میں میرا عثمان میرے نبی دا دورہ دمادے اے میں میرے علی بھی میرے نبی دے دورے دماد لگ دینے ایک تے بیٹی نکاح اندر دوجی نواسی نکاح اندر میں صدقے تے قربان جاواں حضرت زینب دی بیٹی امامہ انہاں نال بھی نکاح ہویا ہے جس والے فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو رخصت ہون لگیاں حضرت علی بڑے پریشانی دے عالم اندر نے عرضہ کر دیا نے میرے سرتاج علی ان پریشان کیوں جے فرمایا فاطمہ منو تیرے ورگی بیوی نہیں مل رہی
سبحان اللہ کمال کمال تے حضرت فاطمہ نے عرض کیتیاں عرضاں کر دینے میرے سرتاج علی جدوں میں مر جاواں میری ہمشیرہ زینب دی بیٹی امامہ نال نکاح کرے آجے میں صدقے تے قربان جاواں اے محبت دا انداز ویکھنا جس ویلے میری حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ صاحب فراش ہو گئیاں روح کف سے انصری جو پرواز ہو گئیں اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون میں قربان جاواں ادھروں نماز زیادہ ٹائم ہو جاندہ ہے صفا بن گئیاں نے لوگاں دا مجمع جمع غفیرے نبی دے جان سارے کھڑے ہوئے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں نگاواں مجمع والا پھیل دیاں نظر آیاں ویندے نے ایک نکر اندر حضرت ابو بکر صدیق آنکھو رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے جا کے عرضاں کر دینے یا ابو بکر او میری بیوی فاطمہ دا نماز جنازہ پڑھا دے وہ سنیا جے ابو بکر دے بول فرمایا یار علی تیری بیوی ہے حق بھی تیرا بندائے نال ایک گل حقیقت کوئی میرے ورگا طالب علم ہوئے یا کوئی شیخ القرآن شیخ الحدیث ہوئے جے کسے دا جنازہ پڑھانا آوے تے انہیں صرف ایک میت سمجھ کے جنازہ پڑھانا باپ نے اپنی اولاد دا جنازہ پڑھانا ہوئے بیٹے نے اپنے والدین دا جنازہ پڑھانا ہوئے پرا نے پرا دا جنازہ پڑھانا ہوئے رشتہ دار نے رشتہ دار دا جنازہ پڑھانا ہوئے تے انداز مختلف ہوندہ ہے وہ دے دل جو محبت نہ دعاواں نکل دیاں نے وہ دوسرا نہیں کر سکتا ایسے لکھیں دینے کوشش کرو دعاواں یاد کرن دی کم از کم یہ نہیں کر رہے اپنے آدھا جنازہ پڑھا لیا جائے میں قربان جاواں عرضہ کر دے فرمایا علی ویر تیرا حق بندہ ہے تیری بیوی ہے اے دین نماز جنازہ پڑھاؤنا مگر جڑا جواب حضرت علی دے رہے نے آج لوگ آندے نے نادا پسندر پیار نہیں ہے محبت دا انداز ویکھنا اے تے میت دی گل ہے اے تے جنازے دی گل ہے لوکی تے ناراض ہون تے خوشیاں تے نہیں بلایا کر دے غمیاں تے کون آندا اگے ہو میں قربان جاواں عرضہ کر دینے یار ابو بکر تواڈی گل تے بالکل بجائے میرا علی دا حق بندا ہے میری بیوی ہے پر میں تانوں اس لیے کہ بیا کرنا میں تے محبوب کائنات کولو سماعت فرمایا سی میرے نبی فرمایا کر دے سن اے لوگو جس جماعت اندر جس مجمع اندر میرا ابو بکر ہوئے او دے اگے کوئی کھڑا نہ ہوئے اس واسطے سونے ابو بکر آؤ جنازہ پڑھا دے وہ میں قربان جاواں اسی طرح میں تواڈے کولوں پوچھ داواں او جے ابو بکر دا نبی نال پیار نہ ہوندا تے ابو بکر دے علی نال محبت نہ ہوندی دسو جنازہ پڑھان دے بول دے نہیں آج لوگ آندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہوں نے فدق دا مال کھا لیا ہے استغفر اللہ محض اللہ تے صاحب دل نے بھی کمال کر دیتی کی آندہ ہے او صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ
صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دیو جے فرق اس دی غلامی اندر آیا ہوئے ثبوت دیو فدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دیو رفیق ہجرت دا کوئی دشمن رفیق ہجرت دا کوئی دشمن عقلوں اے گل منا نہیں سکدا رفیق ہجرت دا کوئی دشمن عقلوں اے گل منا نہیں سکدا نبی دے نا جو کر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکدا میں صدقے تے قربان جاواں انہاں دیاں پسندر محبتاں ویکھنا فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم کون علی میں قربان جاواں شروع اندر میں ایک جملہ بولے ہے عمر ہوئے جو زمین دے بول دینے اللہ انہوں قرآن بنا دینے میرا علی ہوئے زمین دے عمل کر دینے اللہ انہوں قرآن بنا دینے میں صدقے دے قربان جاواں اللہ دا قرآن آیا حضرت علی مزدوری یہودی دی کر کے آئے نے کچھ پر رقم کما کے لے آئے نے کچھ نانو نفقے دا سامان لے آندہ ہے ادھروں کھانا تیار ہویا ہے مسکین آیا ہے یتیم آیا ہے قیدی آیا ہے ان نانو دین دے رہے جیویں عمل کر دے رہے نے اللہ میں قرآن بناندہ رہے آئے اللہ دا قرآن آیا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا ایتے بھی شان بن گئی حضرت علی دی شان بن گئی عید والا دن آیا خوشی والا دن آیا لوگ گوشت کھاندے نے لوگ پروٹھے پہ کھاندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ نو سکی روٹی دے ٹکڑے پانی میں جب بگو کے تناول فرما رہے نے پوچھن والے پوچھ دینے علی آج دے عید والا دینے آج بھی تسی انجی سکی روٹی دے ٹکڑے چبا رہے ہو آج دے خوشی والا دینے آج دے کھانا اچھا تناول فرما لو رب کعبہ دی قسم اٹھا کے آقا جڑا جواب حضرت علی دے چھڑے آئے سونے دے پانی دے نال لکھن دے کعبلے کمال کر دیتی ہے فرماندے نے لوگوں مسلمان دی ہر او دن عید والا دن ہر او دن خوشی والا دن جس دن مسلمان کو گناہ نہ ہوئے گناہ نہ ہوئے تے ساڈا دے حال ہے قدم قدم تے پھر میں چاندیاں حضرت علی دی شان میں کیوں نہ بیان کر دیواں اوے کڈا سونا لگ جائے نام علی دا اوے کڈا سونا لگ جائے نام علی دا دوستانو آخ میں غلام علی دا اوے پنگی کی جانے اوے چرسی کی جانے اوے شان علی دا کہنے نعرہ حیدری علی ہم تیرے ہیں جہنم میں جانے کے لیے وہاں بھی بتھیرے ہیں استغفر اللہ اوہ اللہ دے بندے دسو پانگ پی کے بندے نے جنت جانا وہ بول دے نہیں جے کوئی شاکت بھی آپا ہی پی لئیے
بولو تے صحیح اوے چرس پین والے نے جنت جانا ہے جو توبہ کر لے جے اوے کڈا سونا لگدا ہے نام علی دا دوستانو آخ میں غلام علی دا اوے پنگی کی جانے اوے چرسی کی جانے اوے شان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا اوے منکر نو آخ میں غلام علی دا مسجد نبوی مسجد نبوی دا ویک منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر او صدیق دسدا ہے امام علی دا اے عمر دسدا ہے امام علی دا عثمان دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا اے منکر نو آخ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا امیر المومنین ہے عثمان علی دا امیر المومنین ہے عمر علی دا امیر المومنین ہے ابو بکر علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا اوے عمر صدیق دا جو دل دکھایا ہے حوض کوثر کیڑے او منہ آیا ہے اوے صدیق عمر دا جنہ دل دکھایا ہے حوض کوثر کیڑے منہ آیا ہے اوے منکر نو ملنا نہیں اوے منکر نو ملنا نہیں جام نبی دا اے منکر نو ملنا نہیں جام نبی دا کڈا سونا لگدا ہے نام علی دا میرا تے میری جماعت دا عقیدہ وی وے علی پاک دا نام وی لینا ہوئے او دی زبان وی پاک ہوئے او دا جسم وی پاک ہوئے او دا لباس وی پاک ہوئے او دی اکھ وی پاک ہوئے او دا ہاتھ وی پاک ہوئے او دے پیر بھی پاک ہوون کیونکہ میرا علی بھی اچھی بولو یار میرا علی بھی پاک ہے اللہ دا قرآن آیا محمد الرسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا نبی دے صحابہ دا اہل بیت دا جانساراں دا آپس اندر پیار ہے محبت ہے آپس اندر روحا ماؤ بینہم دی تصویر بن کے آئے اللہ دے حضور دعائے وے اللہ سانو اس سارے انو آپس اندر نبی دے جانساراں جیسا پیار رکھن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ